اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا جنہ میرے حضور نو ایک وار ویکھیا اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا اور ویری وی پیری آڈ کے ویری وی پیری آڈ کے میرے حضور دے نبی دا خلق تے جدوں پیار ویکھیا میرے نبی دا خلق تے جدوں پیار ویکھیا اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا واجب الاحترام معزز دوستوں بزرگوں عزیز ساتھیوں اللہ کریم دی حمد و ثنا تو بعد بڑیاں پیاریاں بڑیاں سونیاں گلاں تساں سنیاں نے نماز عشاء تو لے کے حضرت علامہ مولانا پیر سید شاہد حسین گردیزی صاحب اور علامہ عبدالقدوس صاحب اور دیگر احباب اپنی اپنی واری نال حضور دیاں سونیاں تے میٹھیاں گلاں تانوں سناندے رہنے اسٹیج دی زینت خطیب اہل سنت خطیب ذی شان استاد القرہ حضرت علامہ صاحبزادہ محمد جوید جماعتی صاحب زید اشرف ہو تشریف فرمانے اور دیگر علماء کرام قاری ولایت سلطانی صاحب علامہ محسن رضا جامی صاحب اور بالخصوص تھوڑے امام و خطیب پاکستان حضرت علامہ مولانا صاحبزادہ ابو بکر جامی صاحب اینا دی محبت پیار شفقت چھوٹا پائیے تے میں تے چپ کر کے ادو بیٹھ رہا تھا میں کہا چلو مرضی کر لوے تے اللہ تعالیٰ حضور دے صدقے انہاں دی علم و عمر دے اندر مزید برکت عطا فرمائے جننے احباب تسی نماز عشاء تو لے کے سونے نبی دے دیوانے تے مستانے اللہ دے گھر بیٹھے ہو جننے قدم چل کے آئے ہو اور جنی دیر بیٹھے ہو تے بہو گے اللہ پیارے حبیب دا صدقہ سب دے گھراں وچ خیر فرمائے میں ہاتھ جوڑ کے کیونکہ پنڈاں لے ڈاڈے بندے ہوندے نے میں اس واسطے مٹھی گل کر رہا تواڈے پنڈ جو آیا ہاتھ جوڑ کے عرض کرانگا نبی پاک دے صحابہ دی سنت دے خلاف ہے مسجد وچ گوڈے کھڑے کر کے بہنا بہت بری بات ہے اور جدے وچ سختی نال احادیث مبارکہ چ منع کیتا گیا ہے کہ مسجد وچ بوو یا دوزانو ہو کے بوو یا چونکڑی مار کے بوو تے کوشش کریے اسی حضور دے صحابہ دی سنت دے مطابق بئیے سانو بہن دا کوئی فائدہ ہوئے اللہ بھی راضی ہو جائے اللہ دا رسول بھی راضی ہو جائے رب العالمین دے قرآن تو میں گل شروع کرن لگا میں منٹاں دا کوئی نہیں دسنا انہیں منٹ لانے نے انہیں چھڑ دینے نے اکثر بے وعدہ خلافی ہو جاندی ہے جماعتی صاحب وہ بندے پھراندے نے مولوی ممبراں تے بیٹھ کے جھوٹ بول دے نے 5 منٹ کہہ کے لا 20 چھڑ دے نے میں 3 منٹ بعد چھڑن لگا تے لا 5 چھڑنے نے انج میں نہیں کدی کیتا لیکن جنہ چ تساں سنیا 2 منٹ 4 منٹ 5 منٹ ادھا گھنٹہ 20 منٹ پاویں گھنٹہ جدوں میں تہاڈا موڈ ویکھ لینا ہے بس اللہ دے سپرد پھر دعا منگاں گے ایک دفعہ ذرا محبت نال کہو سبحان اللہ بلا تمہید میں اپنی گل شروع کرن لگا اور میری تقریر انج دی تقریر ہوندی ہے کہ میری کوشش ہوندی ہے محفل وچ جڑا بندہ آیا ہے انہوں کم از کم کوئی گل دی سمجھ آوے کہ میں کی گل کرنا وا پیا تے او کی سندا پیا تاکہ کسی نو کہن والا بنے جا کے کہ راتی فلاں بندے دا خطاب سنیا تے گل سمجھ وچ آئی ہے رب دے قرآن اور مصطفیٰ دا فرمان اسی پڑھنا ہے شعر سنانا ایک ساڈا ذوق ہے نعت پڑھنی حضور دی ساڈا ایک ذوق ہے وہ شکر ہے اللہ دا سانو اللہ نے ول دیتا ہے گر دیتا ہے سر دی
دیتی ہے وہ انشاءاللہ نال نال جے کم ٹر پیا تے پھر میں تہاڈا ذوق پورا کراں گا اللہ دا قرآن ہے جنوں سن کے مزہ آوے سواد آوے سبحان اللہ کہہ چھڑیا جے جنوں قرآن سن کے نہ مزہ آوے چپ کر کے میرے ویندے رہا جے ذرا بولنا نہیں بڑی مہربانی اے بندہ بڑا ذرا اچھا نہیں لگدا ہے کہ مجمع وچ اٹھ کے بندہ پرونا آیا ہوئے تے او دی بیزتی ہوندی ہے اٹھ کے نا اس ویلے چودھری نہیں بنی دا ہوندا ایتھے مصطفیٰ دے سارے کمی نے اسی حضور دے کمی بن کے آئے ہیں بیٹھے ہیں باہر اسی بہواں گے بڑے بڑے اللہ عزتاں دتیاں نے زمیناں دے مالک مکاناں دے مالک بڑے بڑے اللہ نے مرتبے دیتے نے لیکن ایتھے سارے اسی حضور دے کمی آ تے اللہ دے محبوب دے نوکراں دی گل سننی چاہیے جے چنگی لگے تے سبحان اللہ کہہ دیو نہ چنگی لگے تے بندے نو بہنا رہ چاہیے آرام نال ایک دفعہ کہو ذرا سبحان اللہ میرے رب العالمین دا قرآن پروردگار عالم نے فرمایا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ تو خوش رکھے میں ویکھنا وا پیا چہرے کھل اٹھے نے قرآن سن کے جنہاں دا سینہ ٹھنڈا ہوندا ہے انہاں نو کہن دی اجازت کو لوڑ کو نہیں ہوندی آپ ہی بول کے سبحان اللہ کہندے نے قرآن سن کے جنہاں دے سینے دے اندر ٹھنڈ پیندی ہے میں اللہ دا قرآن پڑھ رہا ہوں پیا او الذی یصورکم میرا اللہ فرماندا ہے تہاڈا رب ہوے جڑی شان ہے جے تہاڈی ماں دے پیٹ دے اندر تہاڈی شکل بناندا ہے تہاڈا رب جڑا او دی شان ہے وے تہاڈی ماں دے پیٹ دے اندر تہاڈی صورت بناندا ہے شکل بناندا ہے یصورکم اللہ فرماندا ہے میں تیری تصویر بنا دینا وا تیری ماں دے پیٹ دے اندر فل ارحام تیری ماں دے رحم دے اندر اللہ فرماندا ہے کیف یشاء جہو جی میں چاہنا تیری شکل بنا دینا وا میرا رب قرآن دے اندر فرما رہا سن میرے اللہ دا قرآن اللہ فرماندا ہے بندیا دنیا تے بھیجن تو پہلے پہلے میں تیری ماں دے پیٹ دے اندر تیری صورت بنا دینا وا تیری شکل بنا دینا وا کسی نو میں گورے رنگ دا بناواں میری مرضی کسی نو میں کالے رنگ دا بناواں میری مرضی کسی نو میں کیوں رنگ عطا کراں اے میری مرضی کسی نو میں عرب دے اندر پیدا کراں میری مرضی کسی نو میں عجم دے اندر پیدا کراں میری مرضی تھوڑی جی نال میں تفسیر بیان کر دیواں اللہ قرآن دے اندر فرما رہا ہے میرے بندے آؤ ذرا قرآن وال مطالعہ کر لے اگر میں تینوں امیر دے گھر پیدا کراں میری مرضی اگر غریب دے گھر پیدا کراں میری مرضی اگر میں کسے بادشاہ دے گھر پیدا کراں میری مرضی پوری دنیا دے اندر کوئی انج دا ایک پتر اج تک پیدا نہیں ہویا جڑا ایک گل کہے کہ میں اپنی مرضی نال دنیا تے آیا ہوں کوئی بندہ اپنی مرضی نال دنیا تے نہیں جیوندا کوئی بندہ اپنی مرضی نال کسے چودھری دے گھر پیدا نہیں جیوندا کوئی بندہ اپنی مرضی دے نال کسے راجپوت دے گھر پیدا نہیں جیوندا کوئی بندہ اپنی مرضی دے نال کسے برادری دے گھر پیدا نہیں جیوندا میرا اللہ فرماندا ہے جے گھر چایا میں تینوں پیدا کیتا ہے اے میری مرضی ہے میں تینوں رنگ دے کے بھیجاں جہو جہا چاہواں یا رب العالمین اے تے تیریاں مرضیاں نے اسی تیرے نبی پاک دے غلام آؤ اسی قرآن دا جدوں مطالعہ کیتا جدوں قرآن نو پڑھیا تے گل سمجھ آ گئی اپنی مرضی نال کوئی بندہ دنیا تے پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے پھر جدوں قرآن دی تفسیر دے اندر گئے پنڈ دے بندے سمجھدار پگ بن تے پرے پچایت دے بندے میری گل نو سن دیو پے میں تہاڈے کولوں ذرا فیصلہ بھی کرانا ہے میری گل ذرا غور نال سن لینا اگر ہندو دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر عیسائی دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر کسی بت پرست دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر کسی بد مذہب دے گھر بچہ پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اے گل ہن ذرا میری غور نال سن لیا جے جنوں گل دا مزہ آوے گا او بولے گا گل ذرا توجہ دے نال سن لینا کوئی بندہ اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندے نے میں کہ ربا سونیا اج تک دنیا دے اندر کوئی اپنی مرضی نال پیدا نہیں ہویا سارے تیری مرضی نال پیدا ہوئے نے رب العالمین ساری زندگی اسی اس گل دا شکر ادا کریے تے اے ہی نہیں کر سکدے سونیا ربا تو ساڈے تے کنا کرم فرمایا ہے سانو مسلماناں دے گھراں وچ پیدا فرما چھڑیا
اللہ سونے تو کڈا کرم فرمایا ہے سانو مسلمانوں کے گھراں وچ پیدا میں قرآن پیا پڑھنا ذرا گل توجہ دے نال سن لیا جے جنوں قرآن تے مزہ آوے گا الحمدللہ تسی صبح کہو گے جامی صاحب بندہ تے ڈیٹ آیا سی لیکن گل کم دیاں کر گیا توجہ دے نال ذرا گل سن لیا جے اگر بت پرست دے گھر بچہ پیدا ہوندا تے اپنی مرضی نال نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اسی جی دے گھر پیدا ہوئے ہاں اسی اپنی مرضی نال پیدا نہیں ہوئے اللہ دی مرضی نال پیدا ہوئے ہاں رب العالمین ساری زندگی اسی اس گل دا شکر ادا کر دے رہیے اسی یہ شکر نہیں ادا کر سکتے اسی اپنی مرضی نال نہیں آئے یا اللہ تیری مرضی نال آئے ہو جدے گھر چاہیا تو سانو پیدا کیتا ہو اللہ تیرا شکر ہے تو سانو مسلمانوں دے گھر پیدا کیتا ہے ایک ہور میں گل کر لگا وا ایتھے ہن جن نے سبحان اللہ جن نے نہیں بھی آکھی ہن آکھے گا نماز عشاء تو لے کے جڑا ہن تک نہیں بولیا ہن بولے گا اے میری گل ذرا غور نال سن لینا مسلمان تے دنیا اپنے آپ نو بڑی کہلواندی پھر دیے اس ممبر دے اوتے بیٹھ کے قبلہ جماعتی صاحب دو سپارے مولوی قرآن پڑھ جاندے نے 2 سپارے قرآن پڑھن تو بعد پھر اس نبی دی ذات دے اندر نقص تلاش کردے نے اس نبی نو کہندے نے میں تے نبی اکو جائے آؤ یا اللہ مسلمان تے بڑی دنیا اپنے آپ نو کہلواندی ہے سونیا ربا تیرا شکر ہے سانو حضور دے غلاماں دے گھر پیدا کیتا ہی کسے گستاخ دے گھر پیدا نہیں کیتا نبی دے غلاماں دے گھر پیدا فرما چھڑیا میری گل دی سمجھ آ رہی ہے جنوں آ رہی ہے کہو ذرا سبحان اللہ دل نہیں رکھنا میں کسی سارے انہوں نہیں کہہ رہا میں جنوں سمجھ آ رہی ہے قرآن دی وہ ذرا کہو سبحان اللہ قرآن کہندا ہے اسی قرآن نو ماننے ہیں نا سینے ٹھنڈ پیندی ہے قرآن کہندا ہے کوئی بندہ اپنی مرضی نال کسے دے گھر پیدا بڑی مہربانی بولو پیدا اگر تواڈے پنڈ دے سائیاں دے گھر پتر پیدا ہوندا ہے تے اپنی مرضی نال نہیں ہوندا کدی مرضی نال ہوندا ہے اگر پنڈ دے لمبڑداراں دے گھر پتر پیدا ہوندا ہے تے کدی مرضی نال ہوندا ہے اگر پنڈ دے چوکیدار دے گھر پتر پیدا ہوندا ہے تے کدی مرضی نال ہوندا ہے کہ اللہ دی مرضی نال اللہ سونے دا اسی شکر نہیں ادا کریے اللہ سونیا تیرا شکر ہے مالکا تو سانو کسے گستاخ دے گھر پیدا نہیں ہو کیتا نبی دیاں نعتاں پڑھن والیاں دے گھر بھیجیا ہی سانو اسی تے جگ نو دس دے پھرنے آ منہ بول فضول نہ ایتھے تینوں میں پڑھاں گا شعر کیویں ایتھے دساں گا منہ بول فضول نہ اے بولے آ کر تے ہوندے خصم ناراض بڑ بولیاں دے ایکاں سر کھاوے تے کوئل ٹھنڈ پاوے تے بڑے فرق نے سجنوں اے بولیاں دے تے جڑیاں خصم دی وچ رضا چلن جڑیاں خصم دی وچ رضا چلن جڑیاں گل دی جنوں سمجھ آئی ماشاءاللہ چہرے تواڈے کھل پے نے ذرا گل توجہ دے نال سن لینا جڑیاں خصم دی وچ رضا چلن تے پاگ جاگ پیندے اونا گولیاں دے ادل گئیاں نو اے داج نہ دین ماپے تے بختاں والیاں نو ہونٹے اے ڈولیاں دے ادل گئیاں نو اے تاج نہ دین ماپے او بخت
तां वालियां नूं होठे ए डोलियां दे शायर दसदा पिया बंदिया रब दे आओ ऐ ज़बान तो जदों बोलना है जरा सोच के बोलिया कर ज़बान तो जदों बोलना है जरा होश नाल बोलिया कर अगर तू किसी दौलतमंद दे घर पैदा हो गया है इहदे विच तेरा कमाल कोई नहीं अगर किसी अमीर दे घर पैदा हो गया है इहदे विच तेरा कमाल कोई नहीं अगर किसी चंगे मकान वाले दे घर पैदा हो गया है इहदे विच तेरा कमाल कोई नहीं अल्लाह फरमांदा है ओए दुनिया दे अंदर मैं भेजिया है मेरी मर्जी नाल आया है ते जिन्ना चिर मैं चाहना तू दुनिया ते रहना है जदों वापस आना है ते मेरी मर्जी नाल वापस आ जाना है अल्लाह फरमांदा जदों मैं चाहया मैं तेनू वापस बुला लेना है ए दुनिया दी तेरी जिंदगी जड़ी गुजर रही है फरमाया एक एक लम्हा तेरा एक एक तेरा लम्हा तेरे सामने आ जाना है तेरे ते ओ टाइम आने वाला है ओ दुनिया ते आया तू अल्लाह दी मर्जी नाल दुनिया ते रिया तू अल्लाह दी मर्जी नाल दुनिया तो जाएगा अल्लाह दी मर्जी नाल बंदिया अपनी औकात वेख ले मैं की चीज आ बड़िया बड़िया गल्लां करदा फिरना है दुनिया दे अंदर बड़े बहादुरी दे नारे मारदा फिरना है दुनिया दे अंदर केड़ियां गल्लां ते मान करदा फिरना है फरमाया जरा अल्लाह दे कुरान दा मुतालिया कर मेरा अल्लाह फरमांदा तू औकात की है तेरी कुरान कहंदा हो वल्लज़ी युसव्विरुकुम फिल अरहाम कैफ़ यशा नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे हैदरी ताजदारे खत्म नबुव्वत ताजदारे खत्म नबुव्वत जिंदाबाद जिंदाबाद ताजदारे खत्म नबुव्वत ताजदारे खत्म नबुव्वत अल्लाह तुहानू खुश रखे कहो जरा सुभान अल्लाह जिन्हें नाराज होना वो ना कहो खुश वाले कहो सुभान अल्लाह अल्लाह का नाम ही मैं अपना नाम नहीं ले रहा मैं नहीं आख रहा मेरा नाम लवो अल्लाह का नाम लवो सुभान अल्लाह तो जो है असी अज महफिल कराने मेरे छोटे भाई साहबजादा अबू बकर इमाम खतीब ने ताडे पिंड दे किसी बंदे कोई तावन किया होगा किसी कोई तावन किया होगा किसी कोई चीज़ का तावन किया होगा अब बच्चे जवान मैं शाम दे वेना पिया बेचारे उलमा नूं सांभदे नात खाना नूं सांभदे खिदमतां करदे दूरों नज़दीक तो उलमा बुलाए कुर्रा हज़रात बुलाए उन्होंने खाना चंगा खवाया उन्होंने चंगी थां बिठाया उहदी असल वजह साडे महफिल कराने दा असल मकसद की है रात दे 12:15 हो गए ने तुहानू सवेरे कोई पूछे कि राती तुहाडी मसीते महफिल होई है उहदा कोई मकसद कोई मगज बयान कोई गल सानू भी सुनाओ उहदा कोई सबब की सी महफिल कराने दा तुहाडे कोल कोई कम अज कम जवाब ते होवे असीं फलानी गल सुन के आए हां जे तुहानू कोई पूछे कि महफिल क्यों करांदे हो महफिलां ते खर्चे क्यों करदे हो उलमा ते इन्ने पैसे क्यों लांदे हो ते तुसीं कम अज कम दसो तो सही उहदी असल वजह मैं तुहानू दसां असीं क्यों महफिलां कराने जेड़ा सुनना चाहता कहो सुभान अल्लाह अल्लाह रब्बुल आलमीन फरमांदा युसव्विरुकुम मैं तेरी तस्वीर बनाना वा अल फरूक साउंड सिस्टम वाले अल्लाह तेरी जिंदगी बरकतां अता फरमाए मजा पे आउंदा गल तवज्जो दे नाल सुन लिया जे दोस्त बा मेरी बात तवज्जो दे नाल सुन लेना एवें ते गुजरे वाले एडी तरह साउंड ने मंगाया ताकि समझ आनी चाहिए गल दी साउंड भी चलाने का सबब यही होंदा कि बंदा सुनन वाला गौर नाल सुन ले आवाज भावें मठी होवे ते भावें तेज होवे चाचा जी साडे बैठे ने चिट्टी दाड़ी मैं हाथ जोड़ के गल करांगा गुस्सा नहीं करना मेरी गल दा गवांढियां वाल टेप लगी होवे ते किसी बाबे की जरूरत नहीं जाके बंद करावे मसीते स्पीकर थोड़ा जा उची हो जाए ते बाबे रौला पा देंदे ने बंद कर ओए मौलवी लेकिन गवांढियां दा पता ना उथों गल होर मिलनी है मसीत दा मौलवी जिहड़ा ओहदा किहड़ा कोई वाली वारस है लेकिन ए याद रखिया जे रब दी कसम है जिहड़ा मेरे नबी दे मुसल्ले दी हया नहीं जे करदा अल्लाह दी कसम है ना दुनिया ते ओनू इज्जत लभनी जे ना ओनू आखिरत ते इज्जत लभनी है किसे जोग ओहदा भला नहीं जे ए ना समझिया जे मौलवी बेसहारा ने ओए असीं ते नबी पाक दे कम्मियां हजूर दे असीं नौकरां तुहाडे पिंड दा जिहड़ा चौधरी बंदा है ओहदा जिहड़ा ड्राइवर होवे किसे चौधरी दे जिमीदार दा ड्राइवर होवे ओदे कपड़े पाटे होण ओदे बच्चे भुखे मरदे होण ते अलामा चौधरी नूं मिलना है आ तेरा ड्राइवर भुखा पिया मरदा है
ہے آدر ڈرائیور دے کپڑے پاٹے نے چودھری اپنے لجوں دے نال انہوں ہر شے لے کے دینی ہے اور کملیا اگر کوئی چودھری اپنے نوکر نو بھکھا مردہ نہیں ویکھ سکدا تے اسی تے جدے کمیاں جدے نوکراں رب نے انہوں سارے جہاناں دا بادشاہ بنا چھڑیا اسی جدے نوکر ہیں او تے کائنات وچ بادشاہ بن کے آ گئے او تے سارے جہاناں دے بادشاہ بن کے آ گئے اللہ میرا پتر میرا بھائی تیری جوانی وچ برکت پائے ذرا گل توجہ دے نال سن لیا جے اسی محفل کیوں کرانے آؤ اے محفل کران دا سبب کی ایک گل یاد کرن والی جے اپنے دل دی تختی تے لکھ کے لے جاؤ اس ویلے پینسلاں پین لے کے تسی کول تے نہیں بیٹھے لیکن اپنے دل دی تختی دے اوتے جواب دین والے بن جایا جے اے محفلاں کران دا ساڈا سبب کی اسی کیوں محفلاں کرانے آؤ اے دا سبب کی جزاک اللہ جی میرا رب تانوں عزتاں دے توجہ نال ذرا گل سن لیا جے اللہ دے پیارے حبیب دے منن والے ہو اسی اس نبی دیاں محفلاں کرانے آ اس نبی دی یاد دے اندر اسی محفلاں سجانے آ اس نبی دی یاد دے اندر اسی خرچ کرنے آ اس نبی دی یاد وچ اسی مال قربان کرنے آ جدوں تیرے تے میرے نبی اجے دنیا تے نہیں سن آئے توجہ نال گل سن لیا جے سواد آوے گا اجے حضور دنیا تے نہیں سن آئے ہفتے والے دن مکی منڈی لگدی سی اپنے بڈھے پیو نو جا کے منڈی لوکی ویچ کے آوندے سن جڑی گل کراں گا ذمہ داری نال گل کراں گا توجہ رکھ لینا میرا رب تینوں برکت عطا فرمائے توجہ ہفتے والے دن ایک منڈی لگدی سی اس منڈی دے اندر وڈیریاں بندیاں نو لے کے جاندے سن جا کے بڈھیاں نو منڈی وچ ویچ کے آوندے سن بڈھیاں دا مل لگدا سی بڈھیاں دے پیسے وٹے جاندے سن بڈھیاں نو وچاریاں نو اوتھے ویچن واسطے پتر لے جاندے سن اوے سکا پتر اپنے باپ نو ہتھوں پھڑدا سی منڈی جا کے ویچ کے آوندا سی اپنے باپ دے پیسے وٹ کے آوندا سی تسی آکھو کہ جامی صاحب وہ کیوں ویچن جاندے سن او بھی میں گل دس دینا ذرا گل توجہ دے نال سن لیا جے اللہ دے پیارے حبیب دے امتی ہو سی تے اللہ دا شکر کرنے آ اسی کیوں نہ نبی پاک دی ذات تے خرچ کریے اسی کیوں نہ میلادیاں محفلاں سجائیے اسی کیوں نہ حضور دے چرچے کریے اسی کیوں نہ گلیاں تے بازار سجائیے اللہ تعالیٰ نے تے ساڈے تے کرم فرما چھڑیا ہے اجے میرے حبیب دنیا تے نہیں آئے بڈھے باپ نو منڈی کیوں لوکی ویچن واسطے جاندے سن میں ایک مثال قرآن وچوں دین لگا وا 40 دنوں دے واسطے جناب موسیٰ علیہ السلام نو کوئی تور تے جانا پیا تے شیطان نے پیچھوں ساری قوم وچھے دی پوجا تے لا چھڑی ایک قوم جڑی ہے جدھر دھیان کر جاوے اس قوم دا اج تک کسے نو کنارہ نہیں ملیا انہاں دے اندر ایک حکیم پیدا ہویا ہوئے جن نے لوکاں نو آکھیا لوگو سن لو جڑا چاہندا میرا پتر پہلوان ہوئے جڑا چاہندا میرے پتر طاقت زیادہ ہوئے جڑا چاہندا میری اولاد لوکاں نالوں ڈاڈی ہوئے انج کریا کرو کسے وڈیرے بندے دا خون لے کے او دے کھانے دے اوتے پا کے انہوں کھانا کھوایا کرو تہاڈا پتر پہلوان بن جائے گا اس بے وقوف قوم نے اس بابے دی گل من لئی انہاں آکھیا سی وڈیریاں دا خون کڈنے آ اس طرح دے ظلم کیتے جاندے سن وڈیرے بندے دے پیر نوں رسا بن لیندے سن انہوں آسماناں دے ول لٹکایا جاندا سی کسے چیز نال لٹکا کے وڈیرے بندے بڈھے بندے نو جدے وال داڑھی دے چٹے ہو گئے سن انہوں زمین ول لٹا کے اس زندہ دے جسم جو چھریاں مار دے سن جڑا خون نکلدا سی تھلے کھانا رکھ کے خون کھاندے سن او کھانا کھا لیندے سن تے بڑے بڑے مہنگے بابے وکدے سن او لوکی جدوں اپنے ابے نو لے کے ویچن واسطے منڈی جاندے سن اوتھے تے بڑے پیسے ملنے نے تے کئی بڈھے باپ رو کے کہندے سن اللہ سونیا جڑے پتر نو پال کے میں جوان کیتا ہے اج مینوں منڈی ویچن واسطے جا رہا ہے اللہ سونیا او کدوں تیرا نبی آوے گا کدوں تیرا رسول آوے گا جڑا آ کے لوکاں نو باپ دی قدر دسے گا اللہ سونیا کدوں تیرا نبی آوے گا جڑا آ کے دنیا نو دسے گا او جڑے باپ نو منڈی ویچن واسطے جاندے ہو ایک دفعہ باپ ول ویکھو گے اللہ تانوں ایک حج دا ثواب دے گا اگر 5 مرتبہ باپ نو ویکھو گے تانوں اللہ 5 حج دا ثواب دے گا اگر کروڑ مرتبہ اپنے باپ ول ویکھو گے اللہ کروڑ حج دا ثواب دے گا اللہ سونیا او کدوں تیرا نبی آوے گا جنوں تو شان عطا فرمائی ہے وما ارسلناک الا رحمتا للعالمین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
نعرہ رسالت اللہ رب العالمین دی بارگاہ دے اندر رو رو کے وڈیرے دعاواں منگدے سن اللہ سونیا کدوں تیرا رسول آوے گا جڑا آ کے لوکاں نوں باپ دی قدر دسے گا اوے اج دے دور دے اندر لوکی آندے نے بڑے ڈائجسٹ جا دور آ گیا ہے بڑا پڑھیا لکھیا دور آ گیا ہے کھے دا دور آ گیا ہے جس بچے نوں اپنے باپ دی تعظیم دا نہیں پتا جس پتر نوں اپنے باپ دی قدر دا نہیں پتا رب دی قسم کدی زمانیاں دے پیراں دے ہاتھ چوم لوے جا کے زمانے دے ولیاں دے ہاتھ چوم لوے میں منبر تے بیٹھ کے گل کرنا پیا علماء دی موجودگی دے اندر سارے زمانے دے جا کے ولیاں دے ہاتھ چوم لے تینوں او ثواب نہیں لبنا جڑا تینوں اپنے ابے دے ہاتھ چوم کے ثواب لبنا ہے اج پوری مسجد درگاہ پور دی بھری پئی ہے اے درگاہ پور والیو گرد و نواح تو آن والیو میرا خیال ہے اگر میں ہاتھ کھڑا کراواں تے محفل وچوں شاید کوئی بندہ ایک یا دو نکلن یا شاید کنے نکل جان جنوں میں پوچھا اوے تیرا باپ تیرے کول 30 سال زندگی گزار گیا تیرا باپ تیرے کول 40 سال زندگی گزار گیا تیرا باپ تیرے کول 50 سال زندگی گزار گیا 10-50 سالاں دے اندر اپنے ابے دا کنی دفعہ ہاتھ چومے آئی لوکاں دے پیراں دے جا کے چومدا پھرنا وے پیراں تے سیداں دے درباراں تے جا کے چومدا پھرنا ہے اللہ دی قسم سب تو بڑا پیر تیرا باپ ہے اے سانو میرے مصطفیٰ نے دسیا ہے لوکاں دیاں تے حیاواں کردا پھرنا ہے او کدی اس باپ دے بارے سوچیا آئی تیرا باپ جڑا لوکاں دیاں چڑکاں کھاندا ہے لوکاں دیاں مزدوریاں کردا ہے او لوکاں دے جا کے دبڑے چکدا ہے کائنات دیاں چڑکاں کھا کے اوے تینوں پال کے جوان کر لیندا ہے جدوں تو جوان ہو جانا ہوئے پھر اپنی بیوی نو لے کے کمرے وچ بیٹھ جانا ہے تیرے باپ دی ایک شکایت لا دے تو بدتمیزی تے اتر آنا ہے اے اوہی تیرا باپ ہے جن نے تینوں پال کے جوان کیتا او کملیا میرے نبی نے آ کے دسیا جے رب دی قسم باپ جنت دا دروازہ ہی اوے باپ نو جن نے ناراض کر لیا او جنت وچ کدی نہیں جے جا سکدا دنیا دا پاویں محدث تے مفکر ہوے دنیا دا پاویں عالم تے فاضل ہوے دنیا دا پاویں شیخ تے کری ہوے او کدی جنت وچ نہیں جا سکدا جن نے اپنے باپ نو ناراض کر لیا کس دور وچ تیرے تے میرے نبی آ گئے جدوں جنہاں دے گھر تیاں پیدا ہوندیاں سن یا مائی نو پتا ہوندا سی یا دائی نو پتا ہوندا سی گوانڈیاں نو پتا نہیں سی ہوندا انہاں دے گھر تی پیدا ہوئی ہے اس ویلے اودی گردن دبوچ کے مار چھڑ دے سن تیاں نو اس واسطے مار چھڑ دے سن لوکی سانو کہن گے انہاں دے گھر بیٹی پیدا ہو گئی ہے او بڑا برا سمجھدے سن جدے گھر تی پیدا ہو جائے جدا باپ کتے 4-5 سال واسطے گیا ہوندا سی تجارت واسطے دور گیا ہوندا سی او دے گھر اگر تی پیدا ہو جاندی سی جدوں باپ واپس آوندا سی 4-5 سال دی بیٹی ہو جاندی سی آ کے لوکاں نو پوچھدا سی گھر والیاں نو پوچھدا سی میرے گھر کی ہویا ہے انہاں جے تے دس دن دے سن بیٹی ہوئی ہے لیاؤ پھڑ کے کتھے وے اس 4-5 سال دی بچی نو وراں تو پھڑ لیندا سی اوے والاں تو پھڑ کے اونوں کسیٹ دیاں مکان تو باہر لے جاندا سی 4-5 سال دیاں بچیاں رو رو کے کہندیاں سن وے بابلا وے اساں تیرا کی گوایا ہوئے وے سانو مارنا پہاڑاں وچ سٹ کے تیاں نو آ جاندے سن باپ نو بیٹی تے ترس نہیں سی آوندا اوے باپ بیٹی نو تیاں نو سٹ کے آ جاندے سن اس عزت نو بچاندے پھردے سن کھو کھاتے وچ جائے او عزت تیاں روندیاں رہ جاندیاں سن پہاڑاں وچ سٹ کے آ جاندے سن لیکن درگاہ پور والیو میری گل غور نال سن لیا جے اگر میری گل غلط ہو گئی میرا چھوٹا ویر تہاڈے کول موجود ہے میرا ٹیلی فون نمبر لے لیا جے گل غلط ہو گئی ازمان تو بعد اے گل کریا جے کہ جامی صاحب تیرا بڑا بھرا آیا تے گل بڑی غلط کر گیا ہے میں علامہ چلن واسطے تیار ہاں لیکن تجربہ میرا شرط ہے ازما کے ویکھ لئی او جڑے باپ اپنیاں تیاں تو جان چھڑاندے سن جڑے باپ جڑے نے اپنیاں تیاں نو زندہ مار چھڑ دے سن میرے نبی نے آ کے سانو کی درس دیتا ہے میرے نبی نے آ کے سانو کی محبت دیتی ہے اج باپ تے بیٹی دا پیار ویکھ لے اج کو پنڈ دا چودھری بھی ہوے پنڈ دا نمبردار بھی ہوے او بھی اپنے گھروں جدوں بیٹی ودیا کرن لگدا ہے او دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے لوکی کہندے نے چودھری صاحب تسی تے پنڈ دے چودھری ہو تہاڈی تے بیٹی دی اج شادی ہے تیریاں اکھاں وچوں آنسو کیوں آ گئے نے او اے گل کر
کردا جواب دیندا ہے او کملیا اپنی بیٹی نو اپنے گھر ٹورنا وا پیا آنسو اس واسطے آ گئے نے اللہ سونیا میری دھی دے مقدر چنگے کری میرے ربا سونیا اے دے ولوں مینوں تتی ہوا نہ آوے اج باپ دے بیٹی دا پیار سانو کنے دسیا ہے میرے مصطفیٰ نے دسیا ہے اے جڑی میں گل کرن لگا وا اے درگاہ پور والےو ازما کے ویکھ لیا جے اگر اللہ نہ کرے کسے میں بلکہ موت آنی ہے اگر کسے دھی دا باپ فوت ہو جاندا ہے اس بابے دی ایک بیٹی ہوندی ہے یا او دیاں 4 بیٹیاں ہوندیاں نے یا او دیاں 2 بیٹیاں ہوندیاں نے او دے 2-4 پتر ہوندے نے صبح صبح ابو بکر جامی صاحب نو سنیا مل جاندا ہے قاری صاحب اعلان کر دیو حضرات فلانا بابا جڑا فوت ہو گیا ہے او دا 10 بجے جنازہ ہوئے گا اے میں گل سمجھان واسطے کر لگا ذرا توجہ نال سن لیا جے حضرات اعلان کر دیو 10 بجے فلانے بابے دا جنازہ ہے جدوں 10 بجن گئے او جڑا بابا فوت ہویا ہوئے گا او دے پتر 10 بجن تو پہلے بار بار اپنی گھڑی ویکھن گے اپنا موبائل ویکھن گے جدوں 10 بجے دا ٹائم پورا ہو جائے گا اے گل غور نال سن لیا جے جدوں 10 بجے دا ٹائم پورا ہو جائے گا او جڑے بابے دے پتر ہون گے جڑے زمیناں دے مالک نے جنہاں دے واسطے باپ بڑا بڑا کچھ کما گیا جنہاں دے واسطے باپ بڑے پیسے جوڑ گیا جنہاں دے واسطے باپ بڑے بینک بیلنس کٹھے کر گیا جنہاں واسطے باپ بڑا سوان کٹھا کر گیا او پتر جڑے نے او آکھن گے اپنے یاراں دوستاں تے رشتہ داراں نو چک لو ابے دا جنازے دا ٹائم ہو گیا ہے ازما کے ویکھیا جے جدوں انج کر کے 4 بھائی نو بھرا ہاتھ پان گے چاچے بابے ہاتھ پان گے جدوں ابے دا جنازہ چکن لگن گے اللہ دی عزت دی قسم تیاں والیو میری گل غور نال سن لیا جے اسے ویلے تیاں دیاں چیخاں نکل جان گیاں او آکھن گے وے ویرا وے خدا دا واسطے ایک دفعہ ذرا 4 پائی تھلے رکھ وے مینوں ابو نو آخری مرتبہ ویکھ لین دے وے مینوں باپ دا چہرہ ویکھ لین دے وے مینوں بابل دا مکھ ویکھ لین دے او تیاں جڑیاں نے رو کے کہن گیاں وے ویرا وے آخری دیدار بابے دا کرا جا اللہ واسطے مینوں آخری دید کرا جا تیاں دیاں چیخاں نکل جان گیاں پتر کہن گے چک لو جنازے دا ٹائم ہو گیا ہے چک لو ابے دی 4 پائی مہمان بھی آئے ہوئے نے انہاں دا بھی کوئی انتظام کرنا ہے لوکاں نے جنازہ پڑھ کے واپس بھی جانا ہے اپنے اپنے کاروباراں دا خیال بھی کرنا ہے بابے دے پتر جنازہ چکن دے چکراں دے اندر ہون گے تیاں کہن گیاں اللہ سونیا ٹائم تے جنازے دا ہو گیا ہے میرا بھرا کتے باہر دھیانے لگ جائے 10 منٹ میں ابو نو ہور زیادہ ویکھ لواں اس ویلے جڑا تیرا دشمن بھی ہوے گا جدوں تیرے گھر بیٹھا ہوے گا جدوں دھی بابے دی چیخ مارے گی اوے اپنے تے اپنے رہ گئے اس ویلے بیگانے بھی رون لگ پین گے اس ویلے بیگانیاں دیاں بھی چیخاں نکل جان گیاں اے سانو درس کنے دیتا ہے اللہ دے حبیب نے درس دیتا ہے باپ تے بیٹی دا پیار کنے دسیا ہے اے اللہ دے حبیب نے دسیا ہے اج ایویں نہیں جی اسی محفل کراندے ایویں نہیں جی اسی خرچے کر دے ایویں نہیں جی اسی مخلوق نو بٹھاندے ایویں نہیں جی 1-2 بجے تک اسی جاگ دے اللہ دا شکر ادا کرنے اللہ سونیا تو سانو او نبی عطا فرمایا جس اللہ دے حبیب نے آ کے سانو جین دا طریقہ سکھا چھڑیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل سنت ماشاءاللہ بندے تسی شوق والے ہو اللہ تانوں سلامت رکھے کہہ دیو آمین یہ تانوں دعا دے رہا اللہ تواڈے گھراں وچ خیر فرمائے لیکن اس ٹائم زیادتی ہے 1:45 چلا ہے میں ٹائم ال ویکھیا نہیں میں منٹوں کو نہیں سن منگے میں گل سیدھی کیتی لیکن بندیاں وال ویکھ رہا ہاں کہ ٹائم کافی ہو چکا ہے محنت مزدوری کرنی ہوندی ہے کدی زندگی چ مینوں کھلا موقع ملیا تے تانوں میں خوش کراں گا تے تانوں گل بھی سناواں گا تانوں سمجھ آوے گی کی سنیا ہے اساں تواڈے کو پیڑ پلے گل پوے گی بس اے دعا کریا کرو اللہ حضور دی غلامی وچ زندہ رکھے تے حضور دی غلامی وچ موت نصیب فرمائے
اسے دعا کریا کرو اللہ سونیا ساڈے کول انج دا کام کرا جدے تے تم ہی راضی ہوویں تے تیرا حبیب بھی راضی ہو جائے تے دعا کریا کرو اے تہاڈا پیار ویکھیا محبت ویکھی خلوص ویکھیا ہے علامہ ابو بکر جامی صاحب تشریف فرما سن ماشاءاللہ انہاں نال تہاڈا پیار تہاڈی محبت اے پنڈ والیاں دی لجاں ہوندیاں نے پنڈاں والیاں نو اپنے علماء دی قدر کردے نے علماء اپنے قاری صاحب دے دوست آئے انہاں دیاں خدمتاں کر رہے ہو تاکہ جا کے آکھن کہ یار اسی کسی چنگے پنڈ وچ گئے ساں اچھے لوگاں نال مل کے آئے ہاں یہی ایک محبتاں ہوندیاں نے اے ہن اشارے مینوں بار بار کر رہے نے میں شعر سنا کے چھڈاں گا سرکار ٹینشن نہیں لینا چھڈن لگا میں سنا کے چھڈاں گا بس تقریر میں چھڈ دیتی ہے کیونکہ میں نہیں چاہتا کہ بندے حق پین میں آپ ہی چھڑ دیتی ہے اس واسطے بس آخری دعا ہے میرے نال کر لو ہو سکتا ہے کسی دی قبول ہو جائے جدو مرا جدا دل کیتا وہ کریا جے میں سارے نوں نہیں کہہ رہا جدو مرا تے جمعے والا روز ہوئے اللہ دے پیارے حبیب فرماندے نے جڑا جمعے والے دن فوت ہوندا ہے قبر دے اندر جاندا ہے اللہ دے رحمت دے فرشتے او دا استقبال کردے نے جمعے والے دن موت جدوں ہوندی ہے اے میرے نبی پاک دا فرمان ہے جمعے والے دن جدوں تسی مردہ دفن کر کے اوندے ہو اللہ اونوں بڑے مرتبے دیندا جے اونوں اللہ جنت عطا فرما دیندا ہے دعا کریا کرو جدوں مراں تے جمعے والا روز ہوئے جدوں مراں تے جمعے والا روز سپیکر جرا تھلے رکھو میں ویکھنا چاہنا کیڑا بندہ ایتھے نہیں موت آن لگی میں ویکھنا چاہنا کیڑا یہ حسرت رکھدا کہ بس ہونیا آونی ساریاں نوں کیوں جی چوری صاحب جیڑا مرضی ڈرے جتھے مرضی ٹر جے آونی آوے پر دعا جے قبول ہوگی تے بیڑا پار ہو جانا جے جدوں مراں اللہ سلامت رکھے جدوں مراں تے جمعے والا جدوں مراں تے جمعے والا روز ہوئے میری میت تے ایک کلمے دا شور ہوئے میری میت تے کلمے دا شور ہوئے اکھ کھولا تے سونا میرے ایک کول ہوئے آئی گونج پہنی چاہیے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ پڑھو لا الہ کلمہ پڑھ لگیا میں جڑا بندہ جنہوں شرم آؤں دی ہے تا ہون تھلے کر لو جرا میں چہرے ویکھنا چاہنا جڑے ہوتا چہرے کر کے بوو جرا بلند آواز نہ پڑھو لا الہ او پڑھو لا الہ جدوں مراں سرکار دا نام لے کے دفنان والیو کرم کما چھڑیو جاندہ ہوئے مدینے نو راہ جیڑا اس راہ وچ قبر بنا چھڑیو لکھ کفن تے نام سرکار والا تے کفن گلے دے وچ پہنا چھڑیو اوے بند قبر سردار دی اے کرن لگیا تے مٹی شہر مدینے دی پا چھڑیو جدوں مراں تے جمعے والا روز ہوئے جدوں مراں تے جمعے والا روز ہوئے میری میت تے کلمے دا شور ہوئے اکھ کھولا تے سونا میرے ایک کول ہوئے پڑھو لا الہ اللہ
توڑیاں زبانہ سلامت رکھے میں جان لگا دعا دین لگا جے چولی چوکے اللہ سونے اس ویلے مسجد میں جڑا جڑا تیرا کلمہ پہ پڑھ دے یا اللہ انہ دی اولاد کو بے زبانہ بندہ پیدا نہ کریں کوئی گنگا پیدا نہ کریں اللہ سونے انہ دیاں اولاداں وچ حافظ قرآن تے عالم دین بنا دیویں جڑے کلمہ پڑھ دینے پہ اس ویلے 1 وجن لیا رات دا اللہ سونے جدوں موت آوے تے کلمہ پڑھ دے دنیا تو جان ذرا ایک دفعہ گونج پہ جائے پڑھو لا الہ اللہ پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ بس دعا دینے آئے تھے دعا کر چلے دعا دینے آئے تھے دعا کر چلے سدا خوش رہو اے درگاہ پر والو ہم دعا کر چلے مصطفیٰ جانے شمع بز میں ہدایت پہلا کون سلام شمع بز میں ہدایت پہلا جی سوہنی گری چمکتے بگا چاند جی سوہنی گری چمکتے بگا چاند اس دل افروز سایت بیلا کو سلام مصطفیٰ جانے رحمت لا کو سلام شمع بز میں ہدایت بیلا یا الہی صدقہ آل رسول یہ سلام آجزانہ ہو قبول تمامی احباب بھئی اپنی جگہ دے تشریف رکھو حضرت صاحب دعا فرماندے نے 1 دفعہ سورۃ فاتحہ 3 دفعہ سورۃ اخلاص اور والآحد روشی پڑھ کے حضرت صاحب دے مل کر دیو حضرت صاحب دعا فرماندے اللہم صلی وسلم دائماً آباداً علی حبیبک خیر الخلق کلہم مالک نماز عشاء سے لے کر اب تک جو ذکر ہوا میرے رب العالمین اپنی پاک و بلند بارگاہ میں قبول فرما یا الہی جس مسجد میں بیٹھ کر کھڑے ہو کر دوست احباب تیری پاک بارگاہ میں دعا کر رہے ہیں اللہ سب کی دعاؤں کو قبول فرما اے میرے پروردگار اس محفل کی رونقوں میں مولا کریم جن دوستوں نے قدم رکھا سب کا آنا جانا اپنی پاک و بلند بارگاہ میں قبول فرما یا الہ العالمین اس مرکزی جامع مسجد کے انتظامیہ جملہ نمازی اور محلے دار بستی والے دور و نزدیک سے آنے والے تمام کے رزق میں برکتیں عطا فرما اے رب العالمین اس محفل میں اگر کوئی بے اولاد ہے حضور کے سونے نالین کا صدقہ اس کو صالح اولاد عطا فرما اگر اس محفل میں کوئی مقروض بیٹھا ہے یا اللہ اس نے قرض سے فارغ فرما اس محفل میں اگر یا رب العالمین کوئی پریشان ہے گھریلو پریشانی ہے رزق کی پریشانی ہے اللہ تو علیم بذات صدور ہے میرے مالک سب پریشانیوں سے دوری عطا فرما اے رب العالمین بالخصوص آج کی اس محفل پاک کا جن دوستوں نے اہتمام کیا ہے بجملہ کمیٹی اور خطیب پاکستان صاحبزادہ ابو بکر جامی صاحب ان کے نمازی ان کی مسجد کی انتظامیہ ان کے محلے دار جس دوست نے حصہ لیا ہے یا اللہ جن لوگوں نے بزم میلاد مصطفیٰ کے جملہ اراکین اور اس کے علاوہ جن دوستوں نے علماء کی خدمتیں کی ہیں علماء
کہ مولا کریم خوش کیا ہے اپنے پاک محبوب کے صدقے ان کے رزق میں برکتیں عطا فرما۔ اے رب العالمین پاک محبوب کی سونی زلف کا صدقہ جتنے احباب اس دعا میں شامل ہیں، جن جن کے ماں باپ بہن بھائی عزیز داد کو نانکوں میں سے آج سے پہلے جو دنیا چھوڑ کر چلے گئے، یا اللہ سب کی بخشش فرما۔ بالخصوص یہ جو مسجد، جس مسجد میں ہم کھڑے ہیں، پہلے دن سے جب یہ مسجد بنی ہے، جس وقت مسجد کی بنیادیں رکھی گئی تھی، اس وقت سے لے کر اب تک اس مسجد میں نماز پڑھنے والے، اس کو بنانے والے، اس کی مولا کریم مسجد کا انتظام کرنے والے، آج سے پہلے جتنے فوت ہو گئے، اللہ حضور کے ذکر کا صدقہ سب کی قبروں کو منور فرما۔ اے میرے رب العالمین، پتہ نہیں کتنے سال سے یہ مسجد بنی ہے، پتہ نہیں کس کس دوست نے اس کو بنایا ہوگا، پتہ نہیں کس کس نے پہلی بنیاد رکھی ہوگی، آج وہ دنیا میں نہیں۔ ہم اس مسجد میں کھڑے ہو کر ان کے لیے دعا مانگ رہے ہیں جن بزرگوں نے، جن دوستوں نے اس مسجد کو بنایا، آج مسجد کی رونقیں ہیں۔ اللہ جن دوستوں نے اس مسجد کی رونقوں کو دوبالا کیا ہے، میرے اللہ محبوب کی سونی زلف کے صدقے سب کو قبول فرما۔ اے رب العالمین، اپنے امام صاحب خطیب صاحب کے ساتھ جو محبت کرتے ہیں، خیال رکھتے ہیں، اللہ حضور کے صدقے ان کے رزق میں برکت عطا فرما، ان کے مال جان کی خیر فرما۔ اپنے پاک محبوب کی سونی زلف کا صدقہ اس دعا میں، دعا کے لیے میری ماؤں بہنوں نے کہا ہے، یا اللہ جو مائیں بہنیں جہاں تک آواز جا رہی ہے، حضور کی سونی پیاری زلف معمبر کا صدقہ سب کی حاضری کو قبول فرما۔ یا اللہ سب دکھیوں کے دکھ دور کر دے۔ اللہ ہماری بس یہ دعا ہے، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، اللہ سنو شریراں دے شر تو محفوظ رکھیں، حاسداں دے حسد تو محفوظ رکھیں، ظالماں دے ظلم تو محفوظ رکھیں۔ آپس میں ہم سب کو خلوص پیار محبت کے ساتھ زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ اے میرے مالک، ایسی ہزاریں محفلیں ہم سب کو سجانے کی، ان میں آنے کی، بیٹھنے کی، سننے کی، سنانے کی ہمت عطا فرما۔ ربی اغفر وارحم وانت خیر الراحمین، وصلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا بھائی سارے ابا واسطے لنگر دا باہر انتظام کیتا، ماشاءاللہ سارے ابا باہر تشریف لا جو۔